اللہ سناؤ بخاری مسلم دی حدیث ہے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے قسطنطنیہ دی جنگ دی بشارتاں دتیاں مشہور حدیث ہے اول جیش یغزو مدینہ قیصر مغفور لہم فرمایا سب تو پہلا دستہ میری امت دا جڑا قیصر دے شہر دے تے حملہ کرے گا وہ بخشیا ہوئے گا آپ ہی اندازہ لگا جب پہلا حملہ کرنے والا بخشیا ہویا ہے تے فاتح کی ہوئے گا جنہیں پہلا حملہ کیتا وہ بخشیا گیا تے جنہیں فتح کیتا ہے ہوئے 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 اور سنا یہ جڑا قسطنطنیہ سی تے حملہ سب تو پہلا جس حاکم دے دور وچ ہویا ہے او دا نام حضرت معاویہ ہے اور یہودی تے یہودیاں دے کئی ملا یہودیاں دے سور حضرت معاویہ نال کیوں وٹ ویر رکھدے نے حضرت معاویہ نے یہودیاں نال جنگاں بڑیاں کیتیاں نے بڑے ملک فتح کیتے نے کھوئے نے انہاں سوراں دے اندر زخم نے پھٹ حالے تک ملے نہیں اور سجنا پر مسلمان جاندا ہے حضرت معاویہ دا احسان کہ اس ذات پاک نے کنے ملک فتح کر کے مسلماناں نو دتے نے اج نبی دا کلمہ پیا پڑھیندا نعرہ تکبیر اے ادھر ویکھ گل کرن لگا کر دیاں ذرا لوکاں بولو سبحان اللہ کسی دے گھر چ نحوست ہوے کسی دے گھر چ نحوست ہوے آندے نے جی بچے لیاؤ قرآن پڑھن والے بچے لیاؤ قرآن پڑھن والے بچے آ جاندے نے پیر صاحب لیاؤ دعا منگن ہاں جی وہ سچی دس قرآن پڑھیا جاوے دعا منگی جاوے گھروں نحوستاں دور ہو جاندیاں آ مسلمان ایویں کردے نے ملکاں دے ملک فتح کیتے معاویہ پاک نے لکھاں ولی بنے لکھاں عالم بنے لکھاں مدرسے بنے لکھاں مسجداں بنیاں لکھاں کلمہ پڑھے گئے لکھاں نبی دے دین دے مبلغ تیار ہوئے وہ دس دے صحیح تیرے کول 5 بڑے مدرسے لے آن تیرے گھر دیاں نحوستاں دور ہو جاندیاں نے جنہاں دنیا دے اندر برکتاں پھیلائیاں نے انہاں دے گھر دے اندر نحوست کیویں آ سکدی ہے عظمت صحابہ کرام شان صحابہ کرام